الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الأمين الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. درود و سلام بآواز بلند. الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاة والسلام علیکہ یا سیدی یا خاتم النبیین وعلا آلک و اصحابک یا سیدی یا شفیع المذنبین. پھر پڑھیے الصلاة والسلام علیکہ یا سیدی یا عالم ما کان وما یکون وعلا آلک و اصحابک یا سیدی یا نور الافئدۃ والعیون. انتہائی عزت تکریم اور وقار دلائق علماء کرام، سناخان حضرات اور قرآن و حدیث دی روشنی وچ خطابات و بیانات سن واسطے دور و نزدیک تو مرکزی جامع مسجد بغدادی جوالہ نگر سمن آباد فیصل آباد دے اندر تشریف لیون والے غیور مسلمان بھائیوں، بزرگوں، عزیزوں، دوستوں اور نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ. آج دے اس مقدس جمعۃ المبارک تے میری اور تواڈی خوش نصیبی اور بلند اقبالی یہ کہ اللہ تعالیٰ نے کرم فرمایا کہ نبی رحمت صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے پاؤں مبارک نو تلویاں مبارکہ نو بوسہ دین والے نالین شریف ساڑھے کل جلوہ فرمان ہے، جنہ دی اسی انشاءاللہ نماز تو بعد زیارت دی سعادت حاصل کر کے اپنے ایمان نو تازگی دیاں گے انشاءاللہ. ماشاءاللہ. ادھر سے السلام علیکم یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. دروشی پڑھیے تمام حضرات. الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. تشریف رکھیے جی. قرآن مجید فرقان حمید دے اندر جزاکم اللہ ماشاء سلام اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ.
اللہ تعالی دی نشانیاں دا ادب کرنا، اللہ تعالی دی نشانیاں دی تعظیم کرنا، یہ دلان دا تقوی ہے اور دلان دی پرہیزگاری ہے۔ اس کا مطلب ہے کہ کائنات دے اندر جڑی جڑی شے میرے اللہ دی نشانی ہے نا، او دی تعظیم کرنے والا بندہ متقی ہے اور او دا دل جڑا ہے او تقوی اتے پورا اترے اور پرہیزگاری اتے پورا اترے ہے۔ میں ایک دو مثالاں قرآن پاک چوستیاں عرض کرنا، گفتگو نو انتہائی توجہ نال سماعت کرنا ہے۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا ان الصفا والمروۃ من شعائر اللہ، صفا تے مروہ دوویں پہاڑیاں اللہ نے فرمایا کہ اللہ دیاں نشانیاں وچوں نشانیاں نے، اللہ دیاں نشانیاں وچوں نشانیاں نے۔ اور یہ اللہ دی نشانی بڑی کس طرح؟ رب آپ ایتھے جلوہ گر نہیں ہویا کہ اللہ دی نشانی بن گئی، اللہ دی نشانی اس واسطے بنی کہ ابراہیم علیہ السلام دی بیوی اور اسماعیل علیہ السلام دی پیاری اما جان حضرت سیدہ حاجرہ رضی اللہ تعالی عنہا آپ اسماعیل علیہ السلام واسطے پانی دی تلاش کردیاں صفا تے بھی آئیاں تے مروہ تے بھی آئیاں۔ انہوں نے تھے سائی فرمائی، کی کیتا؟ سائی، سین عین چھوٹی یا سائی، صفا مروہ دی سائی کرنا، 7 چکر انہوں نے لگائے، کد واسطے؟ پانی دی تلاش واسطے۔ جس جگہ ہوتے اللہ دی ولیہ نبیہ نہیں، اللہ دی ولیہ دے قدم لگن، نبی دی بیوی تے نبی دی ماں، رسول دی بیوی تے رسول دی ماں حضرت حاجرہ دے قدم لگن، رب فرمائے کائنات والیو انہاں تھاواں نو عام نہ سمجھے آجے، انہاں پہاڑیاں نو عام نہ سمجھے آجے، یا اللہ کی شان ہے، کی عظمت ہے، کی مقام ہے، کی مرتبہ ہے نہ پہاڑیاں دا۔ رب العالمین نے فرمایا ان صفا والمروۃ من شعائر اللہ، جنہ جگہ ہوتے میری پیاری ولیہ میری پیاری بندی دے قدم لگے نے، میں رب اعلان کرنا پیا اس صفا تے مروہ دوویں پہاڑیاں میریاں نشانیاں وچوں نے۔ سارے بولو سارے بولو سارے بولو، میریاں نشانیاں وچوں نشانیاں نے۔ ہن جتھے اللہ دی ولیہ دے قدم لگن او اے رب دی نشانی، تے جنہ تلویاں اتے میرے آقا صلی اللہ علیہ وسلم دے بوسے لئے ہون، نالین شریف نے او دی تسیم دا عالم کی ہے، او دی عظمت دا عالم کی ہے، او دی شان دا عالم کی ہے، او دے مقام اور مرتبہ دا عالم کی ہے، جنہ جگہ ہوتے اللہ دی ولیہ دے پیر لگے ہون، بلکہ او جگہ جتے حضرت ابراہیم علیہ السلام دے پیر لگے، وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ، باپ بیٹا دو میں مل کے کعبے نو تعمیر کر دینے پہ۔ ایک پتھر ہے، پتھر دے ہوتے کھڑے ہو گئے، گوواں لان دی لوڑ نہیں سی، جو میں آج اسی مکان بنائیے تو گو لان دے نا، لان دی لوڑ نہیں، بلکہ کی کر دے سن پتھر دے ہوتے کھلون دے سن، جنہی لوڑ ہوں دی سی پتھر ہوتے ہو جاندہ سی، جدو ضرورت ہوں دی سی پتھر نہیں ماں ہو جاندہ سی۔ جی گو لان دی لوڑ نہیں مکان بنان واسطے، بس پتھر دے ہوتے کھڑیا ہونا، پتھر نو پیار ہو گیا، پتھر نو محبت ہو گئی حضرت ابراہیم علیہ السلام نال، انہیں تلویاں دے بوسے لائے، انہیں آپ دے قدمہ دے بوسے لائے، پھر انہیں رج کے بوسے لائے کہ آپ دے نورانی پیر اس پتھر ویچ نقش ہو گئے۔
मुहब्बत फिर दोवां पासे होंदी है ना, एक पासों तो नहीं ना होंदी। जे पत्थर ने प्यार किया तो इस्माइल इब्राहिम अलैहिस्सलाम भी क़यामत तक वास्ते उहदे वास्ते पूरे अपने पाँव दे निशान ही अता फरमा देते ने। लै मैं तेरे सीने ते कदम टिकाए, जो लोड़ होंदी है तू मेरे काम आउना उचिया हो जांदा है, अल्लाह दा घर बनदा पिया, जो जरूरत होंदी है नीवा हो जाना, तू मेरी मन है, चल अज मैं तेरे ते भी करम कर देना। पाँव मुबारक नक्श हो गए। अज भी वो जगह मशहूर है किथे, हरम पाक दे अंदर मुकामे इब्राहिम। मुकामे इब्राहिम वो थां केड़ा है? वो जगह होवे जिथे इब्राहिम अलैहिस्सलाम दे कदम लग्या पत्थर मौजूद है, दोवें कदमां दे निशान उहदे उत्ते मौजूद ने। नेट ते भी ज़ियारत कर लो, अल्लाह तौफीक दे, जाओ ते जाके ज़ियारत करो। एक दिन हज़रत सैयदना फारूक आज़म रज़ी अल्लाह तआला अन्हु उन्हां दे दिल विच ख्याल आ गया, उन्हां दिल ख्याल आया कि या अल्लाह पाक जिथे इब्राहिम अलैहिस्सलाम दे कदम लगे ने वो कदी जाए नमाज बन जाए ना, बोलो तो सही, जाए नमाज बन जाए, उत्थे सजदे करिए, तेरे प्यारे इब्राहिम अलैहिस्सलाम दे कदम लगे ने। उमर फारूक रज़ी अल्लाह तआला पता सी ना कि आप दी नस्ल विच ही साडे खत्मे नबूवत दे ताजदार मुहम्मद मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ ले आए ने। उन्हें अर्ज की नबी करीम से बारगाह बैठे ने, एवं गल कर दी। रब्बुल आलमीन ने फरमाया, जिब्रील हुक्म रब्बे जलील, फरमाया सिदरा दियां बुलंदियां छड़, सिदरा दा दफ्तर छड़, मेरे प्यारे मुस्तफा करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बारगाह दे अंदर चला जा और जाके उमर फारूक रज़ी अल्लाह तआला दे दिल दे अंदर जड़ा ख्याल आया है और उन्होंने अपने दिल दा ख्याल जिक्र कीता है, मेरे मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बारगाह दे अंदर जाके कल्बे मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम ते आयत करीमा दा नुज़ूल कर दे। ए माज़ाक दे काजल वालिया, वद्दुहा दे चेहरे वालिया, वल्लैल दियां जुल्फां वालिया, आमीन दे कुल्ला वालिया, अलम नशरा दे सीने वालिया, यदुल्ला वाले गोरे गोरे हत्थां वाले, प्यारे मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम तेरे दिल दियां गल्लां जड़ियां उमर फारूक तेरे नाल कर देने पे, वो गल ते मैं अल्लाह ने उन्हें पूरा फरमा दिता है, उहदे वास्ते मैं कुरान नाज़िल करना वा पिया। वत्तखिज़ु मिन मकाम इब्राहीम मुसल्ला, वत्तखिज़ु मिन मकाम इब्राहीम मुसल्ला, जिन्ना जगह ते मेरे प्यारे इब्राहिम जद्दुल अंबिया मेरे प्यारे खलील अलैहिस्सलाम दे कदम लगे हुए ने, मैं रब आर्डर देना वा, हुक्म देना वा पिया, मैं रब आर्डर देना वा पिया, ये सर्टिफिकेट जारी करना वा पिया, ये डिग्रियां जारी करना वा पिया, उन्हां जगह नूं, उस जगह नूं तुसीं चाहे नमाज बना लो जिथे मेरे प्यारे इब्राहिम दे कदम लगे हुए ने। जिथे कदम लगन इब्राहिम अलैहिस्सलाम दी मुकामे इब्राहिम इन्नी शान वाला है, इन्नी अजमत वाला है ते साडे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम दे किथे किथे कदम लगे हुए ने। इहदे वास्ते मैं ऐलान करना होना, अरब शरीफ तो सदके जाइए। जी साडे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने किथे किथे कदम लगे हुए ने, अरब शरीफ तो सदके जाइए, मिलके जरा आखो अरब शरीफ तो सदके जाइए, ओ जिथे बकरियां यार चराया, कदम ते मैं पोसे देवा, जिथे तलिया यार नीला जेड़ा मेरे ना जिक्र करना चाहता है, जिदा दिल भी करता है अरब शरीफ जाइए, मक्का मुकरमा जाइए, मदीना मुनव्वरा जाइए, वो थां वेखिए जिते सोने दे कदम लगे हुए ने। जिदा दिल करता है वो जरा मैनूं दसो भी असीं नाल। माशाअल्लाह सब ठीक हो जी, फजा जरा गूंज जाए, अल्लाह राजी हो जाएगा। मिलकर जरा आखो अरब शरीफ तो सदके, अरब शरीफ तो सदके, मिलके
ذرا آکو صدقے جائی آکو عرب شریف عرب شریف صدقے جائیے صدقے جائیے وہ صدقے جائیے وہ جتھے بکریاں یار چرایا وہ قدم قدم تے میں بوسے دیوا آنکھوں مل کے قدم قدم تے آواز نہ آواز ملا کے آنکھوں قدم قدم تے قدم قدم تے میں بوسے دیوا میں بوسے دیوا میں بوسے دیوا قدم قدم تے قدم قدم تے قدم قدم تے میں بوسے قدم قدم تے میں بوسے دیوا وہ جتھے تلیا یار نیلا اللہ اکبر جناب ابراہیم علیہ السلام دے جتھے قدم لگے نے وہ مقام ابراہیم ہے حکم انہوں جائے نماز بنا لو تے جتھے یار دے قدم لگے نے میری زندگی بھی عجیب ہے میری بندگی بھی عجیب ہے جہاں تم نے آقا قدم رکھا وہیں ہم نے کعبہ بنا لیا اللہ اکبر ایک بہت بڑے بزرگ شیخ کامل حضرت علی بن ادریس یعقوبی رحمت اللہ تعالیٰ علیہ فرمان دینے میں غوث اعظم رضی اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر جاندہ ہوندا رہیا ہاں مرید بھی میں آپ دا بڑیا گل سننا رہی ہے مرید بھی میں آپ دا بڑیا بہجت الاسرار دے اندر امام شتنوفی رحمت اللہ تعالیٰ علیہ اس بات نو ذکر فرمان دینے منو نال لے کے جان والی ذات وہ حضرت شیخ علی بن حیتی رحمت اللہ تعالیٰ علیہ دی ذات جڑے اپنے وقت دے کتب نے آپ دی بارگاہ دے اندر منو لے کے گئے تے جا کے عرض کر دینے اے سیدنا عبدالقادر جیلانی غوث اعظم غوث سمدانی رحمت اللہ تعالیٰ علیہ کا اے جڑا بندہ تواڈی بارگاہ چ لے کے آیا اے تواڈا مرید حضور اس تے نگاہ کرم فرما دیو حضرت شیخ فرما دینے آپ نے جبہ شریف اپنا اتاریا تے او دے جسم تے پہنا دیتا ہے فرمایا اے جبہ لے جا یہ تیرے واسطے آسانیاں دے گا جنہ چر تیری زندگی ہے اے میرا جبہ بیماریاں تو تیری حفاظت کرے گا اے جڑا جبہ بیماریاں تو تیری حفاظت کرے گا فرماندے نے میں جبہ شریف پا لیا ہے اس تو بعد 60 سال میں زندہ رہا ہوا پورے 60 سالاں دے اندر میرے سر نو درد بھی کدی نہیں ہوئی میرے پیٹ اندر درد کدی نہیں ہویا میرے کسے مسل نو کدی کوئی پرابلم نہیں بنی حضرت سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ جبہ مبارک ہے جڑا جبہ غوث اعظم رضی اللہ تعالیٰ نو پا لوے او دے واسطے بیماری
بیماریاں تو اللہ آسانیاں عطا کر دیندا ہے نجاتاں عطا فرما دیندا ہے او دے واسطے قدم قدم دے اللہ اپنی رحمت دی برکھا برساندا ہے جڑا غوث اعظم رضی اللہ تعالی عنہ دا جبہ مبارک پا لے او دے واسطے نیا آسانیاں نے بیماریاں تو نجاتاں نے تے جڑا بندہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے نلین دی زیارت کر لوے پھر آپ دے قدماں دے نال لگن والی نلین نو بوسا دے لوے میرا اللہ اس سے کنیا رحمتاں میں می پاندا ہوئے گا اللہ اکبر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا علی یا علی یا نبی یا نبی اللہ اکبر بولیے ذرا سبحان اللہ اور اونچا بولیے سبحان اللہ اچھا ایک ہوندا ہے نلین شریف دا جوڑا یا ایک نال شریف دائیں سائیڈ یا بائیں سائیڈ اور ایک ہوندی ہے دی مثال کہ اس طرح دی کاغذ ہوتے تصویر بنانا یہ بہت سارے ائمہ کرام نے بنائی پرانے ائمہ نے بہت سارے بنائی حتیٰ کہ امام ابن المقری رحمت اللہ تعالیٰ علیہ امام تلمسانی انہوں نے 6 نقشے نالین شریف دے بنائے کہ آوی نقشہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نالین شریف دے آوی نقشہ نبی کے یہ مثال بنائی نبی کریم صلی اللہ علیہ وسلم کے نالین شریف کا نقش بنایا اچھا یہ نقش بنا کے جڑا اپنے کوڑ رکھ دا ہے نا اگر وہ پانی میں بھی ہوئے تے ڈوبدا نہیں آگ لگی ہوئے تے بوجھ جاندی تھوڑا جائستہ بولو کیونکہ تواڈے اندر عشق دی آگ لگ دی نہیں بھئی یہ عشق دی لگی ہوئے پھر وہ نہ بجھے لیکن جڑی ظاہری آگے وہ بجھ جاندی اگر شور آوے تے مال نہ لٹیا جاوے جتھے نبی کریم صلی اللہ علیہ شریف دی مثال اور نقشہ جلوہ فرما ہوئے پھر وہ لٹیا نہیں جاندہ ایک شیخ ابو جعفر احمد بن عبد المجید رحمت اللہ علیہ بیان کر دینے میں اپنے ہاتھ نال نبی کریم صلی اللہ علیہ وسلم دی نلین شریف دا بنایا نقشہ میں بنائی مثال کیا بنائی مثال نقشہ بنایا میں بنا کے اپنے ایک شاگرد نو دے دیتا ادوں استاذہ بھی چنگے تے شاگرد بھی قابل وہاں میں شاگرد نو دے دیتا جدوں میں شاگرد نو نقشہ دیتا نا انہیں نقشہ سنبھال کے رکھ لیا اندے نو ایک دن میرے کو لایا اندہ استاد جی تساں تے بنایا نقشہ تے منو عطا کر دیتا پر میں دیاں جو برکتاں ویکھیاں جے نا استاد جی میں لفظہ نال بیان نہیں جے کر سکتا انہاں کہ پتر جو ویکھے ہی او تے منو دس اور مثال نقشہ جڑا تو کر رکھے ہے او دا جو برکت ویکھیا او منو دس کہنے لگا استاد محترم میں ویکھے آئے رات دا ٹائم آ گیا پچھلی رات دا ویلا میری بیوی دے جسم دے اندر درد شروع ہو گیا میں نو پتہ نہیں لگتا ہے درد کا دائے بالکل میں یقین کر لیا میری بیوی زندہ نہ رہے گی انہی کرلا رہی ہے انہی کرا رہی ہے انہی تکلیف دے نال بے آبوتا بنی ہوئی ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نالین شریف دا نقشہ جیڑا ہے میں اس ویلے اپنے سامنے رکھے آئے میں اس جگہ دے ہوتے جتھے میری بیوی نو درد ہے ان میں کڑ کے ہوتے سامنے اس جگہ دے ہوتے رکھ دیتا ہے اللہ دی بارگاہ وچ میں عرض کیتی
ہے یا رب العالمین جڑی ذات دے نلین دا نقشہ ہے اج او دیاں برکتاں مینوں وکھا دے او دا کرم مینوں وکھا دے او دیاں مہربانیاں مینوں وکھا دے او دی رحمت دا می پیندا مینوں وکھا دے او آندا میں جگہ تے رکھ کے اللہ دی بارگاہ دے اندر میں دعا کر دیتی ہے میرے اللہ نے کرم فرمایا ہے چند لمحے گزرے نے استاد محترم میری بیوی دا درد ختم ہو گیا ہے میری بیوی دا درد غائب ہو گیا ہے میرے دل اندر خیال آیا ہے یہ نلین اصل نہیں بلکہ وہ دا نقشہ ہے جڑا کاغذ سے بنایا گیا ہے اگر وہ رکھیا اللہ نے اتنا کرم کیتا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی رحمت دی برکت میرے تے انی برس گئی ہے اگر اصل نلین شریف ہوندے وہ میں رکھدا تے میرے اللہ دا کنا کرم ہونا سی استاد جی میں منظر ویکھیا جرات ہاذا مثال نقشہ ہاذا مثال نعل ہاذا مثال نعالہ استاد کہنے لگے پتر اصل نہ لین نہیں ہوئے یہ میں نقشہ ہی بنایا زی ہاذا مثال نعالہ صلو علیہ وآلہ کیا سمجھے ہاذا مثال نعالہ صلو علیہ وآلہ مل کے ذرا سارے آپ کو صلو علیہ وآلہ صلو گونج پہ جائے صلو ہاذا مثال نعالہ صلو علیہ وآلہ مل کے آکو صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ صلو صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ بلغ العلا بکمالہ کشف دجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ صلو اہل بیت کرام دے دردہ ساگاں چوکی داراں نوکراں تے میں تے اس واسطے پڑھنا پہ اسی دیانے جو سر پہ رکھنے کو مل جائے نالے پاک حضور تو پھر کہیں گے کہ ہاں تاجدار ہم بھی ہیں اسی تے انہاں دے صدقے منگن رہے ہیں اہل بیت کرام ہون یا صحابہ کرام ہون رضی اللہ تعالیٰ مجمع اسی نوکر ہونا دے تو جڑا نوکر ہے اپنی نوکری پوری کرو اپنی نوکری پوری کرو مل کے ذرا کو بلغ العلا بکمالہ کشف دجا حسنت جمیع صلو علیہ ہاذا مثال نعالہ صلو علیہ وآلہ صلو
علیہ وآلہ صلو پانچ واری آکھو پائنتن پاک دے ناتے پانچ واری آکھو سینے اللہ زور لا کے آکھو صلو صلو علیہ وآلہ صلو صلو علیہ وآلہ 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 میرا عقیدہ سن لو توجہ ہے جی میں اپنا عقیدہ پیش کرنے لگا ہوں میرا اب عقیدہ سن لو میرا عقیدہ ہے خدا دی خدائی دے اندر خدا دی خدائی دے اندر پھر کہنے لگا خدا دی خدائی دے اندر میرے آقا مولا صلی اللہ علیہ وسلم دا ثانی کوئی نہیں آہستہ بولو آہستہ ذرا تھوڑا جا آہستہ بولو مدے فتوہ نہ لگ جائے پھر تو سرکارم دے عظمت دے اتے ایڈی اچھی سبحان اللہ کہہ چھڑے بچیں فتوے سے بچیں میرے تے لگن دے جنہیں لگ دینے میں آنا سبحان اللہ اور اونچا بولیے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا ثانی کوئی نہیں خدا دی خدائی دے اندر بس انجی سمجھ لو جی میں نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ثانی کوئی نہیں چمڑے تے ہور بھی بڑے نے چمڑے تے ہور بھی بڑے نے پر جنہ چمڑیانو میرے آقا صلی اللہ علیہ وسلم دے نلین شریف دا بنندہ شرف حاصل ہویا ہے اور جیڑے چمڑینو میرے آقا صلی اللہ علیہ وسلم دیا تلویہ مبارکانو بوسا دیندہ شرف حاصل ہویا ہے اس چمڑے نال دا چمڑا بھی خدا دی خدائی وچ کوئی کیا خیال ہے آئے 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 چمڑے بھی ترس دے ہونگے پاویں یمن دا ہوئے پاویں مکہ دا ہوئے پاویں مدینے دا ہوئے زاد اللہ و شرفہما مکہ مکرمہ دا ہوئے مدینہ منورہ دا ہوئے جدہ شریف دا ہوئے چمڑا جڑی بھی جگہ دا ہوئے ترستا ہوئے گا یا اللہ کدی ماہی دے پیر چمن دا موقع نصیب ہو جائے پر ازل تو رب نے وہ چمڑے چنے ہوئے نے جنہ یار دیا تلویانو بوسا دینا یہ سارے آندے نصیبہ میں تے نہیں نہ ہوندہ جسے چاہ در پہ بلا لیا جسے چاہ اپنا بنا لیا یہ بڑے کرم کے ہیں فیصلے یہ بڑے نصیب جسے چاہ در پہ بلا لیا اور جسے چاہ اپنا بنا لیا یہ بڑے کرم کے ہیں فیصلے یہ بڑے نصیب کی بات ہے یہ بڑے نصیب کی بات ہے یہ بڑے نصیب کی بات ہے
یہ بڑے نصیب کی بات ہے۔ ایک بہت بڑے امام علامہ فاما شخصیت حضرت علامہ ابو بکر احمد بن عبداللہ رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے ہوندے سن لوگو ویکھن دے اندر تے نہ لینے۔ جملہ سمجھ لیں فرماندے ہوندے سن ویکھن دے اندر نہ لینے۔ میں عربی دے الفاظ انہاں دے کوڈ کر دیا۔ آپ فرماندے ہوندے سن حقیقتھا تاجن و صورتھا نالن، ویکھن نوں صورت نہ لین دیے پر لوکو سن لو حقیقت اندر سراں دا تاج۔ سارے بولو حقیقت تاجن انہاں نہ لین شریف دی حقیقت تاج دیئے وصورتھا نالن، لیکن انہاں دی صورت نقشہ نہ لین شریف دائے۔ اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت سراج الامت نائب امام اعظم ابو حنیفہ حضرت مولانا امام شاہ احمد رضا خان فاضل بریلوی محتسب بریلوی رحمت اللہ تعالی علیہ، آپ دے چھوٹے بھائی مولانا حسن رضا خان بریلوی رحمت اللہ علیہ ذوق نعت دے اندر بڑا خوب دا ترجمہ کر گئے نے۔ اندنے جو سر پہ رکھنے کو، جو سر پہ رکھنے کو مل جائے نالے پاک حضور، جو سر پہ رکھنے کو مل جائے نالے پاک حضور، جو سر پہ رکھنے کو مل جائے نالے پاک حضور، تو پھر کہیں گے کہ ہاں تاجدار ہم بھی ہیں، تو پھر کہیں گے کہ ہاں تاجدار۔ یا رسول زندہ لے ہون پڑیا جے مزہ لیا جے، جو سر پہ رکھنے کو مل جائے نالے پاک حضور، تو پھر کہیں گے کہ ہاں تاجدار ہم بھی ہیں، تو پھر کہیں گے کہ ہاں تاجدار ہم بھی ہیں، تو پھر کہیں گے کہ ہاں تاجدار ہم بھی ہیں۔ تو پھر کہیں جو سر پہ رکھنے کو مل جائے نالے پاک حضور، تو پھر کہیں گے کہ ہاں تاجدار ہم بھی ہیں، تو پھر کہیں گے کہ ہاں
ताजदार हम भी हैं। एक हिंदू शायर हुआ है, उसका नाम है काल का प्रसाद। काल का प्रसाद, बातें इश्क की हैं, इनको सुने। हिंदू शायर है, काल का प्रसाद। वो कहता है पूरी दुनिया मेरे सामने हो और दुनिया की हर नेमत मेरे सामने हो, चांद भी आ जाए, सूरज भी आ जाए, सितारे भी आ जाए, मेरे हाथों में रख दें, दौलत दुनिया की मेरी झोली में डाल दें, और उस दुनिया की उस दौलत में नलैन शीब भी तो होंगे ना। दुनिया की उन नेमतों में नलैन शीब भी तो होंगे ना। अब उसका सुनिए वो कहता क्या है। काल का प्रसाद, काल का प्रसाद हिंदू शायर आंदा है गया, आंदा है चांद तारों को कोई मेरे हाथों में थमा दे, चांद तारों को कोई मेरे हाथों में थमा दे, दुनिया की दौलत को कोई मेरी झोली मिला दे, उस दौलत विच नलैन शरीफ ते होणगे ना। आंदा है फिर काल का प्रसाद से पूछे कि तू क्या ले, फिर काल का प्रसाद से पूछे कि तू क्या ले, नाले ने मोहम्मद को वो सीने से लगा ले, नाले ने मोहम्मद को वो सीने से, नाले ने मोहम्मद को कोई सीने से लगा ले, नाले ने मोहम्मद को वो सीने से। मैनू को पूछे या कोई तुहानू पूछे, ए सारा कुछ पिया जे विच नलैन शरीफ भी जे, 5 करोड़ रुपया इधर पिया जे, 5 करोड़ डॉलर इधर पिया जे, 5 करोड़ रियाल इधर पिया जे, 5 करोड़ पाउंड इत्थे पिया जे, सोने दे ढेर जे, चांदी दे ढेर जे, दुनिया जहान दे खजानियां दे ढेर ने, विच नलैन शरीफ ने। दसो की लेना जे? होली बोलो, होली बोलो, की लोगे? मैनू को पूछे मैं की लेना, मैं दुनिया की दौलत उत्ते तुक्का भी ना, मैं थुका भी ना, उधर देखा भी ना, मैं खां जिन्हों सोने दे नलैन लभ जाना, उन्हें दुनिया दे दौलत नू करना की करना उसने। तो मेरा भी वही नजरिया है जेड़ा काल का प्रसाद ने दसिया है ना, है तो हिंदू शायर पर गल बड़ी चोटी दी कर गया। आंदा सूरज चन्न तारे मेरे हथां को लिया के देवे, ते दुनिया दा मालो मता मेरी झोली विच देवे, ते फिर मैनू आके की लेना है, फिर मैनू पूछे की लेना है। ते काल का प्रसाद आना है, फिर काल का प्रसाद से पूछे कि तू क्या ले, नाले ने मोहम्मद को वो सीने से लगा ले, नाले ने मोहम्मद को, नाले ने मोहम्मद को वो आंखों से, नाले ने मोहम्मद को वो सर पे सजा ले, नाले ने मोहम्मद को वो सीने से। वो
کنے پاگاں والے تھانے جتھے محبوب نے اپنے نالین شریف لگائے ہوئے نے آئے ہائے او پھر کنے پاگاں والے اج کو استاذ مرشد نالین اتارے ہر مرید کوشش کر دائے میں پکڑ کے سنبھالا ہوں شاگردان دائے استادان دے نالین نے میں پکڑ کے سنبھالا اے سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کا تواڈی عزتوں تے عظمتوں تے پاگاں تو نثار جائیے جدوں نبی کریم صلی اللہ علیہ وسلم کسے جگہ تے جلوہ گر ہوندے سن عشق نال ڈوب کے گل سنیا جے کسے جگہ بیٹھن لگنا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اپنے نالین شریف اتارنے حضرت سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دی ڈیوٹی ہوندی سی انہاں اگے ودنا ایک سائیڈ بھی اٹھانی دوجی اٹھانی فرماندے نے ایک میں آستین وچ ادھر دے لینی ایک میں ادھر دے لینی انج کر کے میں کھلو رہنا انتظار کرنا کدوں یار نے اٹھنا ہے تے میں نالین سامنے رکھنے اس واسطے انہوں آندے سن صاحب النال نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نالین شریف اٹھان والے کتھوں لے آئیے وہ پاگ آگے بیٹے ماشاءاللہ کتھوں لے آئیے وہ مقدر کتھوں لے آئیے وہ نصیب جڑے اللہ نے انہا ہستیاں نصیب فرمائے بڑا خوبصورت ایک شعر ہے وہ میں یہاں آپ کو سناتا ہوں ہائے ہائے او تھاں او درتی جتھے محبوب دے نالین ٹک دے سن اس طرح ذرے ذرے اس خاک کے تابندہ ستارے ہوں گے جی کاری صاحب کتنے ذرے اس خاک کے تابندہ ستارے ہوں گے ذرے اس خاک کے تابندہ ستارے ہوں گے کیڑی جگہ دے شاعر آندہ ہے کیڑی جگہ دے جس جگہ اپنے نالین اتارے ہوں گے مل کے آنکھوں سارے جس جگہ اپنے نالین اتارے ہوں گے جس جگہ اپنے نالین اتارے ہوں گے جس جگہ اس عقیدے نال تے ذوق نال پڑھو اس نظریے نال پڑھو اس ایمان و اعتقاد نال پڑھو اج رات سوئیے نبی کریم صلی اللہ علیہ وسلم تشریف لے آؤ پھر کرم فرمان میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نالین شریف جلوہ فرماؤ جان اس جگہ تے ٹک جان پھر تساں وی سویرے آکھنا ہے او لوگو جو رضوی کل دس کے گیا ہے میں او منظر اپنے گھر دے اندر ویکھے آئے کیڑا منظر ویکھے آئے کہ ذرے اس خاک کے تابندہ ستارے ہوں گے تابندہ ستاریاں دا مطلب ہے جڑے ستارے چانن دین والے ہون جڑے لائٹنگ کرن والے ہون جڑے دوروں چکمک کر دے
نظر اور جتھے محبوب کے قدم لگے نے وہ تلوے لگے نے وہ تلویاں نال اسے تیل والی نلین شریف نلین شریف زمین دے جڑے حصے اٹھی آئی ہے وہ سرے تھلے مٹی دے ہے نے نا میرے آقا دے نلین لگن دے نال وہ تپندہ ستارے بن گئے ذرے اس خاک کے تابندہ ستارے ہوں گے ذرے اس خاک کے تابندہ ستارے ہوں گے تیری جگہ دے وہ ذرے تابندہ ستارے بن گے وہ جس جگہ اپنے لین اتارے ہوں گے جس جگہ جس جگہ اپنے لین انہوں نہ ذریعہ گل دسا وہ ذرے جڑے محبوب دے نلین شریف دے نال لگے نے انہاں دی گل سن لو ایک یہودی جڑا نبی نہ سی انہوں نظر نہیں سی آندا دعا اکھاں تو انا سی علاج کروائے پر نبی نہ ٹھیک نہ ہویا انا ٹھیک نہ ہویا نہ ادھروں دسے نہ ادھروں دسے بڑے سرمے استعمال کیتے بڑے دعائیاں استعمال کیتیاں بڑا کچھ کیتا لیکن وہ ٹھیک نہ ہو سکیا وہ دی بنائی واپس نہ آ سکی ایک دن وہ دی بیٹی جڑی در پردہ مسلمان ہو چکی ہے وہ اپنے ابا جان نو کہنے لگی اے میرے ابا جی ہاں پترا کی گالی انہیں آکھیا ایک حکیم دا پتہ مینوں لگا ہے بیس کھولو گا ایک طبیب دا پتہ مینوں لگا ہے جے آکھو ابا جان وہ دیکھو کوئی دوائی تے سرما لے کے آوا انہیں آکھیا پترا تیری مہربانی تیرا شکریہ میری ساری عمر ٹھڈیاں ٹھیڈیاں چ لنگ جانی سی تو مہربانی کرے تے جا کے لے کے آ میں اگر سجاکھا ہو جاوا میری بنائی واپس آ جائے میں بالکل ٹھیک ہو جاوا اے پترا میں تیرا شکر گزار رہاں گا ہے تو میں تیرا باپا پر جا مینوں شکریہ دا موقع دے جا جا کے لے کے آ اے بچی تیرے نصیباں تو قربان تیری سوچ تو قربان تیرے پاگاں تو قربان وہ بچی ہور کسے طبیب کو نہیں آئی سدھی در مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے آ گئی ہے میرے آقا صلی اللہ علیہ وسلم ایک جگہ تے جلوہ فرمانے اس طرح نلین شریف اتارے ہوئے نے حضرت سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نلین شریف اٹھائے ہوئے نے بچی در پردہ پیچھے جا کے ذکر دیئے حضور اگر موقع ہو نلین شریف چند لمحہ واسطے عطا ہو جائے انہیں چمڑا لے آئے یا کاغذ لے آئے یا کھجور دا پتہ لے آئے جڑی شاید دستیاب ہوئی ہے اس بچی نے جا کے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے نلین شریف اس طرح چاڑے نے وہ مٹی او مٹی دے ذرات جڑے تبندہ ستارے بنے ہوئے نے انہاں نو اس طرح چھاڑیا ہے او جڑے خاک مبارک بوسے لیندی میرے آقا صلی اللہ علیہ وسلم نے نلین شریف نے انہوں چھاڑیا پوری بن لئی واپس آئی ہے باپ نبینا نظر نہیں آؤندا انہیں قدمہ دی آواز سنی ہے اے پترا آ گئی ہے آئے ابا جی آ گئی ہے پترا کی آنا سی طبیب تے حکیم آندی ابا جی وہ آندہ سی جا جا کے باپ دی آنکھ میں جگ سلائی لا دے تجھی دی لوڑ نہیں پہنی کلے کلے بولن نالوں سارے کٹھے بولو اللہ اکبر
की आंदा सी बेटा तबीब, अब्बा जी आंदा सी पहली सलाई नाल ही वल हो जाओगे, पहली सलाई नाल ही तेरे अब्बा जी ठीक हो जाएंगे। उन्हें आख्या पुत्र फिर जल्दी कर, मैनू पा सलाई मेरी अख विच। जदों बाप ने अख खोली धी ने सलाई ओ खाक दे तबिंदा सितारियां वाली, ज़र्रे उस खाक के ताबिंदा सितारे होंगे, ज़र्रे उस खाक के ताबिंदा सितारे होंगे, जिस जगह आपने नालैन उतारे होंगे। उस सलाई अब्बे दी अख विच पाईए, अख खोलीए, अजे दूजी पान दी लोड़ नहीं पई, दिने आसमान दे सितारे नजर आ गए। दूजी च पाई वो भी ठीक हो गई, ते कहन लगा पुत्रा जल्दी कर मेरे नाल आ, हबीब तेरे हकीम दा शुक्रिया अदा करिए, तेरे तबीब दी मेहरबानी, ओदी बारगाह विच जाइए। उन्हें आखे अब्बा जी मैं तुहानू हकीम दे बारे च नहीं दसना, तबीब दे बारे नहीं दसना, तुहानू अखां चाहिदियां, तुसी ठीक हो गए हो। ए पुत्रा मेरी सारी जिंदगी ठोकरां में ठुड्डियां में ठेडियां विच लंघ जानी सी, तेरी मेहरबानी ओदा सुरमा लैके आई है, मैं ठीक हो गया वा। आख्या अब्बा जी मैं ओदा पता नहीं ये दसना क्यों, इस वास्ते तुसी फितरत अच्छी नहीं रखते, तुहाडी तबीयत अच्छी नहीं, तुहानू मैं पता दस दिता, तुसा तबीब नू गालां कढणियां ने, बुरा भला आखना है। उन्हें आख्या धीए तेरा दिमाग खराब है, जिदी वजह नाल मैनू शिफा मिल गई है, मैं उन्हों तंगाने ही बुरा भला आखना है। उन्हें आख्या अब्बा जी मैं तुहाडी फितरत जाननी आ, तुहाडी फितरत चंगी। की मतलब तुसी यहूदी हो, उस साडे नबी ने प्यो नूं भी नहीं पता मेरी धी मुसलमान हो गई है, उन्हें भी नहीं पता। उन्हें आख्या पुत्रा मैं तेरे नाल वादा करना, मैं ओदी गुस्ताखी नहीं करांगा, ओदी शान दे अंदर ना ज़ेबा जुमले नहीं आखांगा। उन्हें आख्या अब्बा जी जे वादा कर दे हो फिर सुन लो मेरे कोलों, वो कौन है किथे रहिंदा है। आंदी है बच्ची पता देन लगी है, आंदी है बाजी मदीने शहर दे विच रहन वाला, मदीने शहर विच रहन वाला, मुस्लिम में से आखो मदीने शहर विच रहन वाला, मदीने शहर विच रहन वाला, खुदा दे अर्श पे जा बैन वाला, खुदा दे अर्श पे जा बैन वाला। अब्बा जी ओदा बलाए वो दिल बंद माई आमीना दा, बाबल है वो प्यारी फातिमा दा, बाबल है वो प्यारी फातिमा दा। अब्बा जी निशाने कदीमी शहनशाह आली कराना, हुसैनो हसन दा गम खार नाना,
حسین و حسن غم خار نانا تے ابا جی اس حبیب دی شان ہے زلیخا اس نو جے ویکھ لیندی ابا جی جدے کلوں میں سرما لے کے آئی ہوں دی شانے وے زلیخا اس نو جے ویکھ لیندی تینا پیچھے حضرت یوسف پیندی زلیخا اس نو نہ پیچھے حضرت یوسف پیندی جدو آتے نے ایک سنے آئے شانہ سنیا نے کہنے لگا ایک کڑیے تیرا کک کنڈا نہ روے تیرا بیڑا ہی رٹ جائے منو کسے کم جو گانے ایک کی ظلم کیتا ہی میرے نال کڑیے انہیں آکھیا ابا تینوں میں پہلاں دسیا سی تیری فطرت چنگی نہیں یہ تے تینوں میں پہلاں کہہ دیتا سی تیری فطرت چنگی نہیں تے ابا تو آپ ہی آکھیا سی میں کہیم نو کچھ نہیں آندا نہیں کو نزیبہ جملے بول دا انہیں آکھیا کڑیے میں تے لوکاں نو آندا ساؤں نبی ککھ نہیں جے دیندہ نہ جایا جے جی وہ کچھ نہیں جے دیندہ تے ان لوکاں نے آکھنے مر جائیں اپنی وری آئی تے ٹر گیا سیں آپ تو نہ دے نہ لین دے نہ لگن والی خاک اکھاں ویج پاویں تے آپ ٹھیک ہو جائیں سانو آنے ککھ نہیں دیندہ تیرا کک کنڈا نہ روے کڑیے منو تے تو چوک وہی کھلون جوگا چھڑیا ہی نہیں میرے پلے ککھ نہیں ہو رہن دیتا انہیں آکھیا ابا تیر میں پہلاں دسیا سی تیری فطرت چنگی انہیں آکھیا لیا منو ایدیاں اکھاں دیتیاں قبول نہیں چھری لیا چھری لیاں دی انہیں اکھ دے ویج چھری ماری آنا بار کڑیا تڑی اتے تریا تے دجی کڑن لگا تے پہلی فٹ ہو گئی تو ساں سنو سبحان اللہ ہی بولنا اچھی آواز نہ بولو دجی کڑ کے تلی اتے تری تے پہلی کڑن لگا وہ دجی فٹ ہو گئی 4-5 ری عمل کیتا ہونا کیا کڑیے لگ دے منو بھی او دے کولل جانا ہی پینا ایک گل کی ہے انہیں کیا ابا پتا منو بھی کوئی نہیں گل کی ہے پر تجھے ہو سکے تے میرے نال آ جا تی ٹوری جا کے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے عرض کر دیئے سونیا میرا ابا جڑا کافر سی تواڈے نلین دی برکت نال انہوں شفا مل گئی ہے تو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم او بھی آنا چاندی ہے او بھی آنا چاندہ ہے حضور نگاہ کرم ہوئے فرمایا بلا لیا بلا لیا ہاں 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 ان بیٹی بھی آ گئی تھے باپ بھی آ گیا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ آ گئے صحابہ کرام رضی اللہ تعالیٰ عنہ اجمعین وہی جلوہ فرمان منظر بڑا ویکھن والا سوچن والا سمجھن والا تے سنن والی گل نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ آیا کہ کہنے لگا اے سونے چہرے والیا مینوں تواڈیاں دتیاں اکھاں قبول نہیں سن میں کڈی چھری لے کے اکھ کڈی پہلی اکھ میں کڈ کے تھیلی اتے تریے دوسرا یانا کڑن لگا پہلا فٹ ہو گیا ہے جدو میں دوجا کڑ کے تریا ہے پہلا فٹ ہویا ہے پہلا کڑیا دوجا فٹ ہویا ہے میں کو چند بارے عمل درایا ہے اے سونے چہرے والیا اے دسو گل کی ہے سنو جواب نبی کریم صلی اللہ علیہ وسلم دا میرے توڑے لجپالا کا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا او یہودیا اگے تو کلمہ نہیں پڑھیا پر گل یاد رکھی میری شان ہے وما ارسلناک الا رحمت للعالمین
میرے اللہ نے مینوں رحمت للعالمین بنا کے کلیا ہے، اس واسطے یاد رکھیں میری بارگاہ وچوں جدوں کوئی منگن واسطے آوندا ہے میں اونوں جدوں دے دینا وا میری شان رحمت دا تقاضا ہے جدوں دے دینا وا پھر میں واپس لیندا ہی اللہ اکبر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بڑی شان سبحان اللہ میں اور آپ بڑے خوش نصیب ہیں، ہم بڑے ہی بلند اقبال لوگ ہیں۔ اللہ تعالیٰ نے ہمیں یہ شرف عطا کیا، ہمیں نبی کریم صلی اللہ علیہ وسلم کا امتی بنایا، یہ بہت بڑا شرف ہے، بہت بڑا شرف ہے۔ آپ کے فیصل آباد میں ایک ہوئے ہیں نعت گور نعت خان عبدالستار نیازی رحمت اللہ علیہ، ان کے مصرے پہ میں اپنی معروضات کو ختم کرنے لگا ہوں۔ اللہ اکبر، ہاں ہاں ہاں، ان کا بھی حصہ پڑ جائے گا اس میں۔ عبدالستار نیازی رحمت اللہ تعالی آندنے نالین تیرے آقا ہے تاج نیازی کا، ہائے ہائے میرا بھی تاج ہے، نیازی صاحب کا بھی تاج ہے، اور آپ کا بھی تاج ہے۔ بس کھڑے ہو جائیں، تاج کا ذکر ایسے کریں ہم۔ بیٹے وہ جگہ بنا دیں، ان کو جگہ دے دیں۔ انہوں چھڑو، انہوں پر کرو، انہوں کرو کرا۔ اللہ اکبر، بس سب نے میرے ساتھ شامل ہو جانا ہے۔ نیازی صاحب رحمت اللہ علیہ اندنے نالین میرے انہاں دلوں پڑھیا جے کہ اللہ تے راضی ہوندہ ہی ہے، آقا صلی اللہ علیہ وسلم بھی راضی ہوندہ ذکر کریے تے کچھ کم خطیب نو راضی کرنے واسطے بھی کریے تے ساڑی رضا دے وچ ہوندی ہے کہ تواڈی گونج پیندی ہے سانو مزہ آ جائے، بس ساڈا ہی نہیں رضا ہی، ٹھیک ہے، بس گونج ذرا پہ جائے۔ مل کے رب آواز بلند سارے نے کہنا ہے نالین تیرے آقا ہے تاج نیازی کا، نالین تیرے نالین تیرے آقا نالین تیرے آقا ہے تاج، نالین تیرے آقا ہے تاج
دا مطلب ہے آقا تیرا عاشق تیرا دیوانہ تیرا پروانہ تیرے نال پیار کرنے والا میں نیازی جڑا واپستان نیازی آنے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور منو کسے گلدا نہیں یہ پتا میں اور کچھ نہیں یہ جاننا میں تے نہیں جاننا میں تے نہیں جاننا کہ نال یہ تیرے آقا ہے تاج نال تیرے آقا ہے تاج نالین تیرے آقا ہیں تاج نیازی کا نالین تیرے آقا ہیں تاج نیازی کا کچھ اور نہ جانے ہے آقا تیرا شیدائی کچھ اور نہ جانے ہے آقا تیرا شیدائی حضرات گرامی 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 ابھی جب ہم مکمل نماز سے فارغ ہو جائیں گے انشاءاللہ میری بات کو بڑی ہی توجہ سے سنیں جب مکمل فارغ ہو جائیں گے نماز سے تو پھر زیارت کا سلسلہ شروع ہوگا مجھے ابھی تک دل میں دکھ موجود ہے ان لمحات کا کہ جب منہ مبارک یہاں جلوہ فرما ہوئے تھے آپ احباب نے محبت بہت کی عقیدت بھی پوری رکھی لیکن کچھ غلطیاں سرزد ہوئیں ہم سے بیٹھیے ذرا غلام بیٹھیے ذرا سرزد ہوئیں ہم سے ان غلطیوں میں ایک بڑی غلطی یہ تھی کہ شور اور آپس کی گفتگو یہ نہیں کرنا جتنا ہو سکے نبی کریم صلی اللہ علیہ وسلم پہ درود و سلام پڑھنا ہے سب سے پہلے جو سید زادہ ہوگا سادات ہوں گے نا کوئی نہ کوئی سید زادہ ہوگا ہمارے جمعہ شریف میں وہ سب سے پہلے ان کو زیارت کروائی جائے گی چونکہ یہ ان کے گھر کے معاملے ہیں بات سمجھ آ گئی نمبر 2 جو بزرگ ہیں جو زیادہ دیر بیٹھ نہیں سکتے جن کی داڑھی مبارک سفید ہے وہ زیادہ دیر کھڑے نہیں ہو سکتے ایثار کریں گے آپ نوجوان ایثار قربانی دیں گے جذبہ ایثار اپنے اندر رکھیں گے کہ ان کو سب سے پہلے سید زادے کے بعد ان کو زیارت سے شاد کام کیا جائے گا انشاءاللہ پھر بعد میں جو چھوٹے بچے ہوں گے چونکہ بچے پتہ ہے وہ شور کرتے رہیں گے بعد میں وہ بچے جلدی جلدی زیارت کر لیں گے چونکہ منہ مبارک کی زیارت ذرا مشکل تھی اس لیے کہ اس کو دیکھنا پڑتا تھا اس عدسے میں سے دیکھنا پڑتا تھا یہ تو ماشاءاللہ شیشہ لگا ہوا ہے ایسے آپ نے آنکھ سامنے کرنی ہے آپ کو پتہ چل جانا ہے یہ ہمارے آقا صلی اللہ علیہ وسلم کے نالین شریف جلوہ فرما تشریف لاتے جانا ہے زیارت کرتے جانا ہے اور ایسے نکلتے جانا ہے اس کا آسان طریقہ یہ ہے کہ آپ احباب پوری محبت سے آقا صلی اللہ علیہ وسلم کے ادب و احترام کے ساتھ آپ تشریف فرما رہیں گے اور ساتھی آتے جائیں گے زیارت کر کے نکلتے جائیں گے ادھر سے رستہ خالی ہوگا وہ دروازہ کھلا ہوگا ادھر سے گزرتے جائیں گے اور سب کے لیے انشاءاللہ میرا اللہ آسانی عطا فرما دے گا باقی میرا تو کام ہے بتانا دعوت دینا باقی جیسے آپ کی مرضی ہے میں کچھ کہہ نہیں سکتا نہ کچھ کر سکتا ہوں بس دعا کر سکتا ہوں کہ اللہ تعالی ہمیں ادب عطا کرے اور ہمیں نبی کریم صلی اللہ علیہ وسلم کی ہر نسبت کا احترام عطا فرمائے وما علینا الا البلاغ المبین